میں بلا تاخیر دعوت خطاب دیاں گا۔ محترم جناب آصف نذیر محمدی صاحب نو اپنی بیداری دا ثبوت دیو۔ نعرہ تکبیر۔ ماشاءاللہ جنی دوروں سفر کر کے آئے نے ماشاءاللہ مہمان انہوں دی حوصلہ افزائی کرو ذرا۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر، شان مصطفیٰ، عظمت مصطفیٰ، محترم جناب محمد آصف نذیر محمدی صاحب۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ وکفا وسلام علی عبادہ الذین اصطفى اللہم صل علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصل علیہ۔ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یسألونک ماذا ينفقون قل ما أنفقتم من خير فللوالدين۔ مکے وچ ایک سونا آیا، رب دی بولی بولدا، جیڑا وی او لڑ لگ جاوے او کدے نہیں ڈولدا، او کدے نہیں ڈولدا۔ تسی بولیا نہ کرو، تانوں بولن دی لوڑ نہیں، بولے دیو مرزئی تے لانتی چاؤں چے کھڑا ہو کے زور دی گستاخی کردا تے گلا پھاڑ پھاڑ کے بول دو۔ تسی کیوں بول رہے ہیں؟ تسی بس چادرہ لے کے ستے رہا کرو، سانوں تہاڈو صرف کمان دی پئی ہے۔ تسا نہیں بولنا حضور دی عظمت جو صحابہ دی عظمت جو بالکل نہیں بولنا۔ بیدار دیو وے جڑا حضور دا تے صحابہ دا دشمن ہے تے ختم نبوت دا منکر ہے، وہ بیدار ہے، تسی سو جاؤ۔ میں ویکھنا کیڑا، آج میں پہلی دفعہ آیا، میں ویکھنا چاہنا کیڑا حضور دا نوکر بیٹھا تے ختم نبوت دا پہرے دار بیٹھا ہے، کیڑا حضور دا پکا سچا غلام بیٹھا ہے۔ جڑا حضور دا غلام نہیں ہو دی لوڑ نہیں سانو اٹھ کے چلا جائے، محبت نہ بولنا جے پتہ لگنا چاہیے حضور دے امتی بیٹھے نے۔ مکے وچ ایک سونا آیا، رب دی بولی بولدا، جیڑا بھی اودے لڑ لگ جاوے او کدے نہیں ڈولدا، او کدے نہیں ڈولدا۔ اس دے رتبے ڈیر نرالے، اس دے رتبے ڈیر نرالے، او نہیں ویندا گورے کالے، رنگاں دی تگڑی اندر، رنگاں دی تگڑی اندر، نہیں دیوانے دولدا۔
جیڑا بھی اودے لڑ لگ جاوے او کدے نہیں ڈولدا او کدے نہیں ڈولدا ہر قسم دی حمد و ثنا دے بعد درود و سلام امام اعظم امام کائنات امام المرسلین سید الاولین والآخرین میرے تواڈے مرشد پاک جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے دعا گو ہاں اللہ پاک آج دی سب دی حاضری قبول فرمائے اور جنہ دوستاں ساتھیاں بھائیاں آج دے اس پروگرام دا اہتمام کیتا ہے بھائی مجیب الرحمان دیگر انہ دے نوجوان ساتھی رفقا اللہ پاک سبنا دیا محنتہ قبول فرمائے اور ساؤنڈ والے بھائی ویڈیو والے دوست صاحباب بھائی مدثر صاحب دیگر جو دوست کیمرہ لگائے بیٹھے نے ساڑھے فیصل آباد اسلامک سینٹر والے مدثر اسلامک سینٹر والے دیگر اللہ پاک سبنا دی محنت کاوش محبت نو قبول کر کے اللہ باعث برکت اور باعث نجات بنا دے میرے ذمے عنوان لگایا ہے حقوق الوالدین دے حوالے نہ میں لمبی جوڑی گل نہیں کرنی مختصر جی بات ہے انشاءاللہ منٹاں دے اندر گل کر کے اجازت چاہاں گا اللہ پاک میرے تو آڈے تے راضی ہو جائے آمین کہو یار اس دور دے اندر جو کہ پرفتن دور ہے ساڑیاں ترجیحات ساڑے جذبات ساڑیاں امنگاں بدل گئیاں اسلام بھول گیا قرآن بھول گیا حدیث مصطفیٰ نو اساں بھلا دیتا ہے جدا نتیجہ وے کہ ساڑی نوجوان نسل خصوصاً تباہ ہو رہی ہے برباد ہو رہی ہے 110% جوان اسلام والے 90% جوانوں اسلام نماز قرآن تے رشتہ داریاں دا پتہ ہی کوئی نہیں نہ مسجد دے تقدس دا پتہ ہے نہ ممبر دے تقدس دا پتہ ہے نہ ماں باپ دی عظمت احترام تے ادب دا پتہ ہے نہ حدیث دے ادب دا پتہ ہے بس آئی دے جوان ہوئے پتہ ہے کہ میں ہیئر سٹائل کیویں دا بنانا ہے بنا کے تے میں ٹک ٹاک تے ویڈیو کیویں دی بنانی ہے اس نو صرف یہی پتہ رہ گیا آئیے میں دسنا چاہنا آج دا جوان 4 لفظ بولنے آج اور جناب 4 جماعتاں پڑھ لے کدھے اکیڈمی چے کالج چے سکول چے جان لگ جائے نا کوئی نویاں یاریاں لگن دے دروں نواں جوان ہوئے تے کر دے اندر آوے تے ماں تو گل سمجھان بہ جائے تے ماں نو انج دی گال کر دے کہ ماں دوبارہ سمجھان دا نا نہیں لیندی ادارہ دی تعداد دے اندر دکھی ماما بیٹھیاں نے جنہ اولاداں نو پتراں نو جوان کیتا ہے اج ہوئی اولاد ماں نو اکھاں کٹ دی باپ دی عزت احترام دا پتہ ہی کوئی نہیں بڑھا باپ ہو گیا سفید وال ہو گئے نے اس اولاد واسطے محنتاں کر دیا کمائیاں کر دیا اج ہوئی اولاد جوان ہوئی ہے تے جوان ہو کے کہندی ابا تو ساڈے واسطے بنایا کی ہے کی کردا رہا ساری عمر دو اس نو کہہ رہی ہے جنہیں راتاں دی نیند نہیں ویکھی سکون نال سو کے جنہیں دن نو مزدوریاں تے اپنا سارا دن گزارے ہے آئیے میں اس جوان نو پیغام دیاں گا جدے نزدیک ماں باپ دا عزت ادب تے احترام کوئی نہیں میں انہوں پیغام دینا چاہنا اور دسنا چاہنا یا ویخ آپ قرآن تے حدیث واللہ اور ویکھتے صحیح نا کہ ماں باپ دا شان کی ہے مقام کی ہے
ہائے ہائے صدقے جاواں مدینے والے مصطفیٰ تو میرے تواڈے مرشد پاک جناب محمد صلی اللہ علیہ وسلم حضور فرماندے نے کہ اللہ نے ماں دے قدمہ تلے جنت رکھ دیتی اور اس جنت دا دروازہ ایک اور حدیث اس جنت دا درمیانی دروازہ اللہ نے باپ نو بنا دیتا آئیے توجہ کیجئے ذرا قرآن سنیے ذرا بڑی محبت دے نال بڑے پیار دے نال فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا صرف قرآن والے سبحان اللہ کہو دوجا نہ کہ اچیا کو سبحان اللہ جدا دل کر دینا ادھی رات دا ٹائم ہون والا ہے جڑا قرآن نال محبت کردا ہے پیار کردا ہے صرف او قرآن سن کے تے جمے دوسرے نو میں کہندا ہی کوئی نہیں فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا إِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا فَلَا تَقُل لَّهُمَا أُفٍّ وَلَا تَنْهَرْهُمَا وَقُل لَّهُمَا قَوْلًا كَرِيمًا اللہ اللہ توجہ کرنا ذرا غور کر دے جانا بڑی محبت دے نال آن سونیا میں اپنے ہر بیان دے ابتدا تے ایک دو باتاں دی دعوت ضرور دیا کرنا اور بڑی محبت نال دیا کرنا وا بڑے پیار نال دیا کرنا آج میں منڈا پنڈ والےو یار تانوں وی دے جانا چاہنا وا او میرے اس پیغام نو پلے نہ بن کے لے جاؤ اور حالات دے ستائے ہوئے لوگوں اور دکھاں دے مارے ہوئے لوگوں اور مہنگائی دے ستائے ہوئے لوگوں آؤ نا میں تانوں پیغام سنانا جانا وا سونیا قرآن دے نیڑے آ جانا اور قرآن نال محبتاں پا لینا اور قرآن نال دل لا لینا یار قرآن پڑھیا کر تھوڑی جی آواز موٹی کرو ذرا اور قرآن پڑھیا کر سونیا قرآن نال محبتاں کریا کر یار قرآن تے عمل کر لیا کرنا اج تو ٹائم کڈنا ہے یاراں واسطے ٹائم کڈنا ہے اج تو موبائل واسطے ٹائم کڈنا ہے اج تو کاروبار لئی ٹائم کڈنا ہے پر تیرے کول قرآن لئی ٹائم کوئی نہیں رہ گیا اور قرآن پڑھیا کر محبت نال قرآن پڑھیا کر سونیا قرآن سینے نال لایا کر اور قرآن نال پیار پایا کر اور قرآن اللہ لا قرآن پڑھ پڑھ کے دل نو سرور پہنچایا کرنا اور قرآن پڑھیا کر اور قرآن پڑھنا قرآن نال محبت پا لینا سونیا تیرا کم ہے اور تیری زندگی دے سارے دکھاں نو سکھاں چ تبدیل کرنا میرے رحمان دا کم ہے قرآن پڑھ لے قرآن پڑھ لے یار قرآن نال محبت پا لینا اور قرآن پڑھے گا نا خدا دی قسم رب دے انعام پا لے گا یار قرآن پڑھے گا نا اور تینوں جوانا تینوں تے ویل کوئی نہیں نا ٹک ٹاک تو ویل کوئی نہیں اور جوانا اور تینوں تے ویل کوئی نہیں نا اس موبائل تو ویل
کوئی نہیں ہو او تینوں تے سوشل میڈیا تو ویل کوئی نہیں ہو او کدے ویل کڈ کے تے قرآن پڑھیا تے کرنا او قرآن دیاں ایتاں کھول کھول کے پڑھیا تے کرنا تینوں ماں باپ تے عظمت دا پتہ لگے او تینوں ماں باپ تے شان دا پتہ لگ جائے میں تینوں قرآن چو ماں باپ دی عظمت دسنا پیا میری گل ذرا سمجھ لینا پہلا میں قرآن چو ماں باپ دا عظمت دسنا چاہنا وا پھر میں نبی پاک دی حدیث چو تینوں عظمت والدین دسنا چاہنا وا پھر میں تینوں دساں گا اور جڑا ماں باپ دا ادب کردا ہے اور جڑا ماں باپ نال محبت کردا ہے رب دے تے فضل کنے کردا ہے رب دے تے انعام کنے کردا ہے توجہ کر کے سن لینا ذرا آنا قرآن سن لینا اب قرآن پاک دی اندر میرے رحمان نے کس طرح کر کے عظمت والدین نو بیان فرمایا ہے فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا إِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا فَلَا تَقُل لَّهُمَا أُفٍّ وَلَا تَنْهَرْهُمَا وَقُل لَّهُمَا قَوْلًا كَرِيمًا قرآن میں تیری عظمت تو صدقے جاواں اللہ اللہ جانتے ہو قرآن پاک اس مقام تے اندر اللہ پاک نے بیان کی فرمایا ہے اللہ فرماندے نے فرمایا دنیا والیوں کائنات دے لوگوں اوے اساں فیصلہ کر چھڈیا ہے عرشاں والیا رات دا کافی سارا حصہ گزر گیا ہے اللہ اے تیرے نبی دے نوکر بیٹھے نے اللہ اے صحابہ دے مانی بیٹھے ہوئے نے اللہ اے پوچھنا چاہندے نے کادا فیصلہ کر چھڑیا ہے فرمایا محمدی ذرا قرآن اگے پڑھنا تے مسئلے حل ہو جان گے فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ فرمایا سو فیصلہ کر چھڑیا ہے عبادت کرنی ہے تے صرف عرش والے رب دی کرنی ہے اور سجدہ کرنا ہے تے صرف رب نو کرنا ہے اور سونے اولاداں دین والا رحمان ہے اور عزت تے ذلت دا مالک میرا رحمان ہے اور بگڑیاں بنان والا میرا رب ہے اور ڈوبیاں تارن والا میرا رحمان ہے اور سونے رزق دین والا میرا رب ہے اور سونے اپنی جبینے نیاز نو چکانا ہے تے صرف اللہ دے سامنے چکانا ہے میرے مالک نے پہلے اپنی توحید کا تذکرہ فرمایا ہے نال ہی فرمایا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا فرمایا ماں باپ تے احسان کرنا ہے ماں باپ نال محبتاں کرنیاں نے اور ماں باپ دا ادب کرنا ہے اور ماں باپ دا قدر کرنا ہے اور ماں باپ دا خیال کرنا ہی اور میں تانوں اور سونے فیصلہ باتیو انتا گرت تو آن والے میرے ساتھیو میں تانوں ایک گل سمجھانی جانا اور جاننا ہے اللہ نے پہلے اپنی توحید دا ذکر کیتا ہے پھر نال ہی ماں باپ دی عظمت نو بیان فرمایا ہے اور میں تے محبت نال انج کہا کرنا اور جویں رب دی توحید نو منن تو بغیر اور بندہ جنت نہیں نہ جا سکدا او انج بندہ ماں باپ دی فرما برداری کرن تو بغیر بندہ جنت نہیں جا سکدا جے ماں باپ تے احسان اور جڑا بندہ ماں باپ دی نافرمانی کردا ہے نا او جنت نہیں جا سکدا سونیا تے جنت جانا چاہنا ہے تے ماں باپ نال محبت کریا کر ماں باپ نال پیار کریا کر توجہ کرنا یار اج تو کہہ سکنا ہے مولوی صاحب میری ماں نے میرے تے نیکیاں کیتیاں میں حق
ادا کر چھڑیا ہے، اج میری ماں وڈیری ہو گئی ہے، اج میرا باپ کوڑا ہو گیا ہے، انہاں جو جو میرے واسطے کیتا سی نا، انہاں جو جو میرے لیے کمایا سی، انہاں جو جو میرے تے احسان کیتے سن، اج میں انہاں دا حق ادا کر چھڑیا ہے۔ انا فیصلہ بدیو انا سونیا توجہ تے کرنا، قرآن نے لفظ کی بولے نے، فرمایا وبالوالدین احسانا، فرمایا ماں باپ تے احسان کرنا ہے۔ احسان اونوں کہندے نے جڑا حق نال ود کے ہوے، اور جڑا کم تیرے حق چ شامل بھی نہیں ہو یار وہ بھی کر لیا کرنا، وہ بھی کر لیا کر، انہاں کولوں دعاواں لے لیا کرنا، انہاں دے سامنے بدتمیزیاں کر کے تے دل نہ دکھایا کر، اور سونے اچا بول کے اپنے بڈھے باپ دا دل نہ توڑیا کر، اور سونے اچا تے بدتمیزی مانگ بول کے اپنی ماں دا سینہ نہ ساڑیا کر، انہاں ماپیاں دا دل نہ دکھایا کر، وہ یار انہاں دا عزت احترام کریا کرنا، وہ انہاں دی وجہ تو رب نے تینوں عزتاں دتیاں نے، رب نے تینوں شاناں دتیاں نے، اور رب نے تینوں مقام دتے نے۔ ہائے ہائے میں تے انج کہا کرنا وا، منڈا پنڈ والےو فیصلہ بادیو یار جان دیو، کئی ایسے ایسے ظالم نوجوان بھی ہے نے، کئی ایسے ایسے ظالم جوان بھی ہے نے، جڑے جوان جناب والا اج جناب نوکری لگ کے آئے تے کدے ماں پیچھے دفتر چ ملن آ جائے نا، تے ماں نو آندا امی مینوں ملن نہ آیا کر، میرے پیچھے نہ آیا، توجہ رکھو میرے ول ویکھو جوانا میرے ول ویکھ یار، اللہ اللہ اے ماں نو آندا امی میرے پیچھے نہ آیا کر، جے باپ آ جائے آندا ابو مینوں ملن نہ آیا کر، میری شان چ فرق پیندا ہے، میری عزت چ فرق پہ جاندا ہے، او یار انہاں تینوں چلنا سکھایا ہے، انہاں تینوں پڑھنا سکھایا ہے، انہاں تینوں بولنا سکھایا ہے، انہاں تینوں کھانا سکھایا ہے، اج انہاں نوں کہنے پیا تہاڈی وجہ تو میری شان چ فرق پیندا ہے، تہاڈی وجہ تو میری عزت چ فرق پیندا ہے، اور ظالماں انہاں نال محبت کر، انہاں کولوں دعاواں لے لینا۔ آ میں تینوں حدیث مصطفیٰ سناواں، ہن حدیث جو میں تانوں مقام والدین عظمت والدین دسن لگا وا، میرے تیرے مرشد پاک جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا فرماندے نے، فرمایا نبی پاک دے سامنے صحابہ کرام دا مجمع لگا ہویا ہے، آقا فرماندے نے اور میرے پروانے اور جان دیو اللہ پاک دے نزدیک سب نالوں فضیلت والا عمل کیڑا ہے، سونیا دسو نا، میرے آقا فرماندے نے رحمان دے نزدیک سب نالوں فضیلت والا عمل عقیدہ توحید تے ڈٹ جانا، توحید تے پکیا ہو جانا، اے رب دے نزدیک سب نالوں فضیلت والا عمل۔ نمبر 2 فرمایا ماں باپ دے نال احسان کرنا، فرمایا وبالوالدین احسانا، ماں باپ تے احسان کرنا، ماں باپ دا ادب کرنا، انہاں دی خدمت کرنا، اے عمل رب دے نزدیک فضیلتاں والا عمل ہے۔ آہا قرآن دے اندر بھی پہلا عقیدہ توحید دیاں گلاں نے، پھر جناب ماں باپ دی عظمت دیاں گلاں نے، ادھر حدیث دی اندر پہلا اللہ نے تو ادھر حدیث دی اندر اللہ دی توحید دا تذکرہ ہے، پھر جناب ماں باپ دی خدمت تے عظمت دا تذکرہ ہے۔ آنا تے تھوڑا جہا اگے لے چلنا سونیا، ایک اور حدیث سن لینا، ایک جگہ تے میرے آقا فرماندے نے، فرمایا ایّ الاعمال افضل الی اللہ تعالی، فرمایا اللہ پاک دا محبوب عمل جانتے ہو کیڑا ہے؟ آقا فرماندے نے، فرمایا الصلاۃ علی وقتہا، فرمایا نماز وقت تے ادا کرنا،
نماز نو وقت تے عطا کرنا ج نمازاں چھڈی جانا ہے سونے نماز نو اہمیت نہیں دیندا اے رحمان دا پسندیدہ عمل ہے نال ہی فرمایا وَبِالْوَالِدَيْنِ احسانا ماں باپ دے نال احسان کرنا فرمایا اے بھی رب دا محبوب عمل ہے آج دو گلاں ہو گئیاں دو حدیثاں تے سنا دتیاں مقام والدین دے بارے آنا تھوڑا جا اگے آنا میں تینوں دسدا جاواں ہن جڑا ماں باپ دی عزت احترام انہاں نال محبت کردا ہے رب دے تے انعام کنے کردا ہے اج ہر بندہ ہی پریشان ہے او کوئی مہنگائی دا رونا روندا ہے پیا کسے نوں کوئی مسائل ہے او کسے نوں کوئی ٹینشن نہیں ہے تو بیماریاں چ مبتلا ہے کسے دا کاروبار نہیں پیا چلدا کسے نوں کوئی مسئلہ بڑی کھڑا ہے میں تینوں دساں میرے آقا فرماندے نے فرمایا جڑا بندہ چاہندا ہے نا اللہ پاک او دے رزق چ برکت فرما دے جڑا بندہ چاہندا ہے نا اللہ پاک او دی زندگی چ برکت فرما دے اللہ پاک نو کامیابیاں تے کامرانیاں عطا کر دے فرمایا او اپنے ماں باپ دی خدمت کرنی شروع کر دے او ماں باپ دی خدمت کرنی انہاں دا احترام کرنا شروع کر دے رب دی زندگی چ برکت فرمائے گا رب نو جناب والا رزق چ برکت عطا کر دے گا تھوڑا جہا کے آنا ہر بندہ ہی گناہگار میں ٹچ دینے جو مختصر باتاں نے او سونیا اج ہر بندہ ہی گناہگار او خطاواں لے کے بیٹھے او گناہ لے کے بیٹھے یار ہر بندے کو گناہاں دیاں پنڈاں نے عرشاں والیا تو مہربان اللہ تو بخشن ہارے اللہ تو معاف کرنے والا ہے اللہ جی تیرے کولو دعا کرنے ربا ساڈے گناہاں نوں معاف فرما اوے آمین تے آکھو خیال اج سارے بیٹھے ہیں تے رب نو راضی کرن واسطے بیٹھے ہیں رحمان نال صلح کرن واسطے بیٹھے ہیں ربا جے ناراض تے من جا اللہ ساڈے تے راضی ہو جانا ہائے ہائے سونیا بندہ گنہگار ہے میں تینوں دس جاواں اور جڑے ماں تے باپ گھر دی اندر موجود نے جنہاں نوں سمجھدا ہی کوئی نہیں ہو اور جنہاں دی ویلیو ہی کوئی نہیں تیرے نزدیک میں تینوں دساں او انہاں دی وجہ تو رب گناہ کیویں معاف کر دیندا ہے میرے تیرے مرشد پاک دے کول ایک آن والا جوان آیا ہے آ کے آندا سونیا گناہ کر بیٹھا واں غلطیاں ہو گئیاں نے میں رحمان نال صلح کرنی چاہنا واں میں رب نو منانا چاہنا واں میں رب نال صلح کرنی چاہنا واں او اج میں تے تو ماں نو گال وی کڈنے سانوں پتہ ہی کوئی نہیں گناہ ہے اسی جھوٹ بھی بولنے ماں پیاں نال سانوں پتہ ہی کوئی نہیں گناہ ہے اج اسی جڑی زنا نہیں کری جاندے ہاں رشوتاں بھی کھائی جاندے ہاں غیر محرم نو بھی تکی جاندے ہاں ساری ساری رات گپاں بھی آنکی جاندے ہاں او سونیا قدم قدم تے رحمان دیاں نافرمانیاں بھی کری جاندے ہاں او سانوں پتہ ہی کوئی نہیں ہوندا اسی گناہ کرنے ہوندے اسی رب دی نافرمانی کرنے ہوندے آ ویکھ لے اے وی تے ایک جوان ہے وینا اے میرے نبی کول آیا ہے آ کے آندا سونیا غلطیاں ہو گئیاں نے میں رب نو منانا چاہنا وا میری زندگی دا پتہ کوئی نہیں میں رب نال صلح کرنی چاہنا وا تے میرے آقا فرماندے نے فرمایا اون والیا ماں ہے ماں زندہ ہے آندا سونیا ماں تے دنیا تو ٹر گئی ہے ماں تے فوت ہو گئی ہے اور جا میں جنہ دیا ماما فوت ہو جانا اور جنہ دے باپ اس جگ تو ٹر جانا اور ماں باپ کی جدائی پہ جائے تے اس نعمت دی قدر ادو ہوندی ہے اج قدر نہیں نا اس نعمت دی قدر ادو ہوندی ہے جدوں کھس جاندی ہے نا اے رون لگ پیا ہے آقا فرماندے نے گل کی ہے آندا سونیا امی فوت ہو گئی ہے دنیا تو چلی گئی ہے حضور فرماندے نے خالہ ہے آندا سونیا خالہ ہے
فرمایا جا تیری خالہ تیری ماں دی طرح ہے، اپنی خالہ دی خدمت کریا کر، اپنی خالہ تے احسان کریا کر، اپنی خالہ نہ محبت کریا کر۔ اور سونیا خالہ دی خدمت کرنا تیرا کم ہے، آقا فرماندے نے تیرے زندگی دے گناہاں نو معاف کرنا رحمان دا کم ہے۔ اور ماں باپ دی خدمت دی وجہ تو میرا رحمان گناہ بھی معاف کر دیندا جے، اور غلطیاں بھی معاف کر دیندا۔ تھوڑا جہا کے آنا سنیا آ میں تینوں دساں، اور ماں اور نال وی نال لئی کتے ماں دیاں ہاواں نال لئی، اور سینکڑیاں دی تعداد دے اندر ایسے نوجوان ہیں اور جنہاں دیاں ماواں جڑے ماں دی زندگی چ ماں نوں ستاندے رہے، اور جڑے ماں باپ دی زندگی چ ماں پیاں نوں ستاندے رہے، انہاں نوں دکھ دیندے رہے۔ ماں باپ بیماریاں تو بیماریاں دا تھکیا ہاریا اس دنیا تو ٹر گیا تے ہن کندا چ ٹکراں مارتے پھردے نے۔ کاش میری ماں میرے تے ناراض نہ جاندی، کاش میرا باپ میرے تے ناراض نہ جاندا۔ یار جے زندہ نہیں تے راضی کر لے اپنی امی نو، جے زندہ ہی تیرا بڑھا باپ انہاں سفید والا والیاں دا حیا انہاں دا احترام تے رحمان بھی کردا ہے، او تو کیوں نہیں کردا اپنے ماپیاں دا حیا؟ تو کیوں نہیں کردا؟ اج یارا پیچھے لگ کے تے ماپیاں نو گالاں کڈ دینا ہے، اج ایک نکمے جے موبائل پیچھے لگ کے اپنے ماپیاں نو گالاں کڈ دینا ہے۔ او سونیا اج جناب کاروبار پیچھے لگ کے اج پیسے تھیلے پیچھے لگ کے تے ماپیاں نو مندا بول دینا ہے، نہ بولیا کر، او نہ دل دکھایا کر انہاں دا۔ خدا دی قسم ہے او تینوں اج انہاں دی قدر نہیں ہونا یار، انہاں دی قدر کچھ نہیں آ اے تے انہاں جواناں نو پوچھ لینا، او جنہاں جواناں دیاں اکھاں دے سامنے انہاں دے باپ دا جنازہ اٹھ گیا ہے، اے تے انہاں نو پوچھنا، انہاں جواناں نو پوچھ لے، او جنہاں دیاں اکھاں دے سامنے ماں دی چار پائی اٹھا لئی گئی ہے تے ماں نو منا من مٹی دے نیچے جاندیاں جنہاں اپنی اکھاں نال ویکھیا ہے، اوے تے انہاں نو پوچھنا کہ ماپیاں دا قدر کی ہے۔ او تینوں قدر نہیں اج اس نعمت دا، او تینوں اج قدر نہیں بڈھے باپ دا، اج تینوں قدر نہیں بڈھی تے ضعیف ماں دا جدے کول بولیا بھی نہیں جاندا انہوں اکھاں کڑنا ہے۔ اج انہاں دی کھنگ تو تنگ آ جانا ہے، اج جناب انہاں تے بولن تو تنگ آ جانا ہے۔ اب پتہ تے ادھر لگنا ہے، پتہ تے ادھر لگنا ہے جدوں تیری اکھاں دے سامنے تیری ماں دنیا تو ٹر جانی ہے، اور پتہ تے ادھر لگنا ہے جدوں تیری اکھاں دے سامنے تیرا باپ اس دنیا تو ٹر جانا ہے۔ یار جے زندہ نہیں میں خدا دا نام دے کے کہاں گا، اور جے زندہ نہیں تے ناراض نہیں تے ہاتھ بن کے اچ جا کے امی دے سامنے کھڑا ہو جا، ماں نو کہے امی جان اور جان دیو۔ علماء کرام کثیر تعداد اندر بیٹھے نے سونیو، اور جدے تے ماپے ناراض جے او دے تے رب ناراض جے، اور جدے تے ماں ناراض او دے تے رحمان ناراض جے، جدے تے باپ ناراض جے او دے تے رب ناراض جے۔ پوچھو انہاں علماء کرام کولو راضی کر لے، اپنے ابو دے پیر پکڑ کے معافی منگ کے تے راضی کر لے، اور نہیں فرق پہ لگا تیریاں شاناں وچ، اور نہیں فرق پہ لگا تیریاں عزتاں وچ۔ اللہ دی قسم ہے اگلے دن دی گل میں سوشل میڈیا تے ایک ویڈیو ویکھدا سا، اج تک مینوں لمحہ یاد آوندا ہے تے میرا دل خون دے آنسو رو پیندا ہے۔ میں سوشل میڈیا تے ایک ویڈیو ویکھدا سا، ہے جناب کسے نے ویڈیو بنائی ہے، دو پتر نے تے بڈھا باپ تے کھیتاں دے ڈیریاں چ لے گئے نے، جا کے تے پہلیاں کھیتاں دے اندر اپنے بڈھے باپ نو تکے پہ مار دے نے، او کبھی بڑا پتر تکے مار دے تے کبھی چھوٹا پتر تکے مار دے پیا۔ او ظالماں تو مر کیوں نہیں گیا؟ او خدا دی قسم جان جدوں باپ نو او پتر
پر جھڑک بھی مارے تے باپ دا دل ٹوٹ جاندا ہے، باپ دا سینہ چور چور ہو جاندا ہے، تکے مارنا تے دور دی گل او ظالم ہو اور خدا دی قسم دنیا اس بندے نو تکے مار دیندی جے او جڑا ماپیاں نو تکے ماردا جے نا او جڑا باپ نو تکے ماردا جے او نہ ماریے نال تکے نہ ماریا کر او نہ بے وفائیاں کریا کرے نہ تیرے واسطے بڑے بڑے کھیکن کیتے نے انہاں تیرے لئی بڑے بڑیاں قربانیاں دتیاں نے نہ ستایا کر امی نو اور نہ ستایا کر بڈھے باپ نو اور انہاں دے پیر تو کے پی لیا کر انہاں کولوں دعاواں لے لیا کرنا نہیں میری اماں تے بہنوں تسی بھی سن کے لے جاؤ نا تسی بھی محبت کریا کرو اپنے ماپیاں دی لاج رکھیا کرو تانوں تواڈے تے ماپیاں نو بڑا مان ہوندا ہے تواڈے باپ نو بڑا مان ہویا کردا ہے تسی بھی دعا لیا کرنا نہیں میری بہنے ویکھی بڈھے ماں باپ دی عزت نو کتے داغ نہ لا دیویں ویکھی کتے بڈھے ماں باپ دی عزت نو داغ نہ لا دیویں رگید نہ دیویں خیال کریا کر تیرے نال پیار بڑا کر دینی اے تے تیرے سائیں سال دینے انہاں دا خیال کری عزت دا انہاں دی لاج رکھی قدم قدم تے پاویں اپنے گھر دے اندر ہوئے پاویں سسرال اندر ہوئے انہاں دی عزت دا خیال کری میں تینوں تھوڑا جہا کے لے چلاؤں ماں باپ دیاں دعاواں لیا کر اور جاننا ہے اور تو ڈاکٹر بننا جانا ہے اور پروفیسر بننا جانا ہے بہت بڑا بزنس مین بننا جانا ہے اور کسی عہدے تے پہنچنا جانا ہے یار تو وکیل بننا جانا ہے کوئی بھی تیرا پلان ہے اور کوئی بھی تیرا معاملہ ہے اپنی ماں کو لایا کر تے ماں کو لا کے دعا کرا لیا کر اور کوئی بھی پلان ہے اپنے باپ کو لایا کرنا اور باپ کو بیٹھ کے آکھیا کر بابا دعا کر دیو نا میرے لیے دعا کرو خدا دی قسم تیرے باپ نے تیرے لیے دعا کرنی ہے اور رب انہاں دے چکے ہاتھ خالی نہیں موڑدا حدیث تو ثابت تینوں کر جاواں میرے تیرے مرشد پاک جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا فرماندے نے فرمایا تین بندے ایسے نے اور جنہ دی دعا رب رد نہیں کردا نمبر ایک بندہ ہوے جڑا مظلوم ہے اے دی دعا رب رد نہیں کردا نمبر دو مسافر ہوئے مسافر او دی دعا رب رد نہیں کردا اور نمبر تین باپ باپ دیا دعاواں رب رد نہیں کردا باپ اولاد دے حق وچ جو منگدا جاندا رب عطا کردا جاندا او کدی دعا کرا تے سینا او کدی باپ دیاں جُتیاں صاف کر لیا کر جو میسری او کدی باپ دے لاگے بیٹھ کے تیری خدمت کر لیا کر او تھکیا باپ آوے تے پیر ٹوٹ لیا کر او دعاواں کرا لیا کرنا اپنی امی کولوں دعاواں کرا لیا کر اور جان دیو انہاں ماپیاں دے چکیا تے رب موڑدا نہیں ہو دوسرے نمبر دے انہاں ماپیاں دی خدمت دی وجہ تو آن والیاں مصیبتاں رب ٹال دیندا ہے آن والے دکھ رب دور کر دیندا ہے آن والے طوفان رب ٹال دیندا ہے ہائے ہاں توجہ کری اور میں تے اسی ایسے جواناں نو جاننا وا اے کل پشاور دی اندر اگلے دن دی گل ہے ایک ظالم بے ایمان جوان نے اپنی ماں دے سینے چ چھریاں مار مار کے تے ماں نو مار چھڈیا ہے او ایسے بھی ظالم تے بے ایمان ہے میں واقعہ پڑھدا سا پیا مولانا عبد المالک مجاہد حفظہ اللہ انہاں اپنی کتاب دے اندر ایک واقعہ لکھیا ہے او یار میں گل انج کر کے دسنی جانا وا جان پتر کا پتر ہو جاندے نے پر ماپے کماپے نہیں ہویا کر دے اوے ماں باپ تے اپنے تیاں دے پتراں واسطے مر جاندے نے اے سب کچھ کر جاندے نے اے اپنے تے مصیبتاں لے لیندے نے پر تیاں پتاں تے نہیں آن دیندے ادھر جناب نے کی لکھیا ہے فرماندے نے سمندر دے کنارے ایک بڈھی جی عورت بیٹھی ہے 70 سال اس ماں دی عمر لگ
بھگ بھگ ہوے گی. اے اسرا سمندر دے لاگے صبح کو لے کے بیٹھی ہوئی ہے تے شام پہ گئی ہے. اج سمندر والے ویندی ہے آن والے رویاں نو تک دیے بئی جیڑا بھی آندا ہے تے ویندی ہے بئی. انج لگدا ہے جویں کسے دا انتظار کر دیے بئی, انج لگدا کسے دا ویٹ کر دیے بئی. ادھر جناب والا شام پہ گئی ہے, مغرب دا ٹائم ہو گیا ہے. ایتھے کو فیملی سمندر کنارے آئی ہوئی ہے, اے سیر سپاٹے واسطے آئے ہوئے نے. اے جناب اے اپنی انجوائمنٹ مصروف نے. انہاں چوں ایک بندہ ہے او اس ماں دیاں بے چینیاں نوٹ کردا ہے پیا, اے ویندا ہے پیا. اے ضعیف العمر ماں ہے, اے ضعیف العمر خاتون ہے, اے دی کمر چکی ہوئی ہے, اینو پتہ نہیں چج نہ نظر بھی آندا ہے کہ نہیں. اے تے بیٹھ کے تے انتظار کر دیے بھئی. اے بندہ نوٹ کردا ہے پیا. آخر رات دا کافی سا گزر گیا, رات دا کافی سارا حصہ بیت گیا تے بندے کو رہا نہ گیا. اے فیملی انج واپس جان لگی ہے, بندہ ماں کو لا گیا ہے, اس بڈھی مائی کو لا گیا ہے تے آ کے آندا اماں کی گل اج لگدا ہے جویں کسے دا انتظار کرنی ہے بھئی. آنا کتے جانا ہی تے میں چھڑ دینا وا, تیری منزل تے تینوں چھڈ کے آنا وا. اے کہن لگی نا میں مینوں پوچھن والیا پترا, نا نا میرا پتر آن والا ہے, او مینوں لے جائے گا. میرا لالا آن والا ہے, ماواں نوں بڑے مان ہوندے جے پتراں دے, او انہاں بڈھیاں نوں بڑے مان ہوندے جے پتراں دے. او دا دی قسم او جوانو ماواں دے مان نہ توڑیا جے بیویاں پیچھے لگ کے, او نہ مان توڑی اپنے سہریاں پیچھے لگ کے, او نہ مان توڑی اس جگ دے پیچھے لگ کے. ماں دا مان نہ توڑ دے وی, ماں دا اعتماد نہ توڑ دے وی. ادھر انتظار کر دیے بھئی, آندی ہے میرا پتر آئے گا مینوں واپس لے جائے گا. ہائے ہائے ادھروں اے جناب رات تک کا بھی سارا حصہ گزر گیا. کہن لگا اما ہن کنے آنے تینوں لین. اے کہن لگی نا نا میرا پتر کیا ضرور آئے گا, مینوں پورا اعتماد ہے. اینے بندے نے اصرار کیتا میں چھڈ ہونا وا. اے کہن لگی اچھا میرا ایک کم کر جانا, ایدے کول ایک خط ایک لفافہ ہے. اے کہن لگی وے آپ پڑھے نہ ذرا مینوں پڑھنا نہیں آندا, اے تے لکھیا کی ہے. اینے انج کر کے پڑھایا ہے. اے جناب خط نو کھولیا گیا ہے, اے بندہ پڑھدا ہے تے جان دے او خط چ کی لکھیا ہے. خط چ لکھیا ہے جڑا بھی بندہ خط پیا پڑھتا ہے, خط پڑھنے والے یہ میری والدہ ہے, اس بزرگ خاتون کو اس سے میں تنگ آ گیا ہوں. اگر تم میں ہمت ہے تو اس خاتون کو کسی اولڈ ہاؤس میں پہنچا دینا, کہیں ایسے دفتر کہیں ایسے ادارے میں پہنچا دینا جہاں بزرگوں کو رکھتے ہیں, جہاں بزرگ رہتے ہیں, جو بزرگوں کے لیے ادارہ بنا ہوا ہے. اور ظالماں اور تیرا کیویں تیرا حوصلہ پیا ہے اپنی ماں دے بارے اج کر کے لکھن دے. اماں امیداں لائی بیٹھی ہے میرا پتر آئے گا مینوں لے جائے گا. اور 70 سال عمر تے پتر تنگ آ گیا ہے تے چھڈ کے ٹر گیا. یاد رکھ جے ماں نال انج کرے گا, جے باپ نال انج کرے گا, کل تو بھی اولاداں والا ہونا ہے. اور تیرے نال بھی انج کیتا جائے گا, اور تینوں بھی انج ستایا جائے گا. اج انہاں نوں ستائے گا, کل تیری اولاد تینوں ستائے گی. نہ ستایا کر بلکہ دعاواں لیا کرنا, انہاں کول دعاواں لے لے کے جنت دا حقدار بنا لیا. آخری گلاں مولانا انعام اللہ عثمانی صاحب تشریف فرمانے, توجہ کرنا غور کرتے جانا سونیو. ماں باپ کی خدمت دی وجہ تو رب آن والیاں مصیبتاں کیویں ٹال دے میں تینوں یہ بھی دس جاواں. توجہ کرنا گل سمجھانی چاہنا وا. پہلا میں دسیا ہے کہ جڑا ماں باپ دی عزت احترام کردا ہے نا رب دے گناہ معاف کر دیندا ہے. پھر میں دسیا ہے ماں باپ دے قدم تلے جنت, جڑا ماں باپ دی خدمت کردا رزق تے اللہ برکت کردا ہے, اللہ زندگی تے برکت کردا ہے, ہر چنگے کام چ کامیابی دیندا ہے. ہن میں تینوں دسن لگا وا سونیا ماں باپ دی خدمت دی
وجہ تو رب مصیبت کیویں ٹال دیندا ہے۔ اے ویکھ لے بخاری دی روایت میرے آقا فرماندے نے بنی اسرائیل دے اور 3 بندے سفر تے نکلے غار دے اندر پہنچ گئے، طوفان آیا انہاں پڑاؤ کیتا، ادھروں اتوں پہاڑاں تو ایک بڑا پتھر نیچے آیا آ کے تے غار دے منہ دے اگے ٹک گیا، منہ بند ہو گیا، نہ کو اندر تے نہ کو باہر، اے زور لگا دے مایوس ہو گئے، موت دا انتظار کر دینے پہ آخر ایک کہن لگا آندا یار مشکل وقت ہے، مشکل وقت چ ذرا رحمان تے پکارو نا، او مشکلاں چ رب نو پکاریا کر، ایویں ادھر ادھر تکے نہ گایا کر، مشکل چ رحمان نو پکاریا کر، رب مشکلاں ٹال دیندا ہے۔ ہن ایک دعا کر دے پھر دوجا کر دے، ہن تیجا کر دے عرش والیا تو تے جان میں ماڑا جا غریب جا بندہ بکریاں چران والا چرواہا، اللہ میری روٹین میں جدوں بھی بکریاں چرا کے آنا آ کے دودھ چونا پہلا ماں نو پلانا پھر بچیاں نو پلانا پھر آپ پھر بیوی، اے آندا اللہ ایک دن میں بکریاں چراندا چراندا لیٹ ہو گیا، جدوں آیا تے ماں سو گئی، میں دودھ چویا پیالے چ پایا تے میں لے کے آیا تے بیوی کہن لگی بچے پلکدے نے پے پہلا بچیاں نو پلا لو پھر ماں نو پلا لیا، جے ماں دی اک لگ گئی ہے، اے آندا نا کرما والی ہے، میں روٹین نہیں توڑنا چاہتا، میں رب دی رضا واسطے اپنی امی دی خدمت کرنا وا، اے ماں دے سرانے کھلو گیا ہے، ادھر ماں ستی ہے، ادھر بچے ادیاں لتاں نہ چمٹ چمٹ کے ابو ابو کر کے تے کوگ پیاز دی فریاد کرتے نے پے، اے بندہ ساری رات کھلوتا رہیا تے ماں دی اگ کھلی، ماں نے ویکھیا آندی اے پترا کدوں دا کھلوتا ہے، اے آندا اماں میں تے کدے دا آ کے کھلوتا ہاں، ہائے ہائے انہیں ماں نو دودھ پلایا ہے پھر بچیاں نو پلایا پھر بیوی نو پھر آپ پیتا، آندا عرشاں والیا میں اے عمل صرف تیری رضا واسطے کرنا وا، اللہ جے تینو پسند تے مصیبت ٹال دے، اللہ اس مصیبت کو نجات دے دے، اللہ کو انہیں رب سامنے ترلا لیا ہے، اپنے اس نیک عمل دا واسطہ پایا ہے، رب نو اے عمل اینا پسند آیا ہے، ماں دی خدمت والے عمل دی وجہ تو اللہ نے اس مصیبت نو اینا تو دور فرما جڑیا ہے۔ ماں باپ دی خدمت کر، ادب کر، احترام کر لے، اور صرف اتھوں تک نہیں رکھنا، ایک گل جڑی اکثر بیان نہیں کی جاندی، ایک گل اور بھی آخری گل ذہن چ بٹھا کے لے جاؤ، اور سونیو ماں باپ جے نماز نہیں پڑھتا یہ تو پڑھنا تے ماپیاں نو نمازی بھی بنا لے، اور کوشش کریا کرے ذہن بنایا کر، تو انفسکم و اہلیکم نارا، میں اپنے ماپیاں نو جنت چ لے کے جانا ہے، میں کٹھیاں اسا جنت چ جانا ہے، ذہن بنا لے، میں اپنی فیملی نو جنت چ لے کے جانا ہے، میں انہاں نو اگ تو بچانا ہے، جے ماں باپ اسلام تے نیڑے نہیں ہوتے انہاں نو اسلام دے قریب لے آنا۔ آ ویکھ لے ایک آخری گل سن لے، اے میرے پیغمبر دا پروانہ تے جانثار صحابی ہے، انہاں دا نام ہے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ، جدی محبت کرنا اور سونیا نبی پاک نال اج دی کانفرنس دا عنوان وی سیرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اور سونیا اج دی محبت کر لے، اج دی گل من لینا جویں دی نبی دے صحابہ آقا دی گل من گئے، او اج دی اطاعت کر لینا، اور جویں دی صحابہ اطاعت مصطفیٰ کر گئے نے، اج دی سیرت اپنا لے جویں دی سیرت صحابہ بنا گئے نے، تک نہ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ ماں روز کوئی نہ کوئی اپنی زبان سے سبر جملہ بولتی ہے، ماں حضرت ابو ہریرہ دی ماں نبی پاک دیاں گستاخیاں کرتی ہے، حضرت ابو ہریرہ ایک دن میرے پیغمبر دا غلام ہے جو حضور دے لاگے بیٹھا تے پریشان ہے، چہرہ بڑا غمگین ہے، تے میرے پیغمبر دیاں نگاہاں پیاں، آقا فرماندے نے ابو ہریرہ کی گل ہے، آندا سونیا کیڑی دساں تے کیڑی نہ دساں،
فرمایا گل کی ہے؟ آندا سونیا تانوں پتہ نا تہاڈا ابو ہریرہ تہاڈے نال کنا پیار کردا ہے، تہاڈے نال کنیاں وفاواں کردا ہے، تہاڈے نال کنی محبت کردا ہے۔ سونیا کوئی تہاڈے بارے تہاڈی شان دے بارے کوئی گستاخی کرے میرے کو نہیں جڑیا جاندا۔ ابو ہریرہ گل کی ہے؟ آندا سونیا میری ماں انج گلاں کردی ہے تے میرے کو نہیں جے جڑیا جاندا، میرے کو برداشت نہیں جے کیتا جاندا، بھاویں میری ماں ہے پر میرے کو نہیں سنیا جاندیاں۔ میرے آقا فرماندے نے ابو ہریرہ چاہنا کی ہے؟ حضرت ابو ہریرہ فرماندے نے سونیا میری ماں ہے، سونیا ماں ہے، دعا تساں کر دینی ہے، سن رب نے لینی ہے۔ میرے آقا نے انجات چک لے ہون گے، آقا دعا کر دینے، فرمایا اللہم اہدی امی ابی ہریرہ، اللہم اہدی امی ابی ہریرہ۔ اللہ ابو ہریرہ دی مانو ہدایت عطا کر دے۔ ادھر دعاواں کیتیاں جا رہی نے، ادھر ابو ہریرہ دوڑا لا دیندا ہے، ابو ہریرہ نٹدا جا رہا ہے، ایک کملا ہو گیا ہے دل چ گلاں نے۔ اج میں ویکھوں تے صحیح نا میں پہلو گھر پہنچنا وا یا میرے آقا دیاں دعاواں عرشاں تے پہلاں پہنچدیاں نے۔ اے دل چ تڑپ تے امنگ لا کے تے نکلیا ہے، دوڑتا جا رہا ہے۔ ادھر آ کے تے دروازے تے دستک دتی ہے، اندروں ماں نے آواز دتی ہے کون ہے؟ اے آندا آنا ابو ہریرہ تے ماں دی میرے بیٹے ابو ہریرہ ذرا ٹھہر جانا۔ ہائے ہائے ہن ادھر آقا نے دعا کیتی ہے جڑی ماں مندا بولدی سی گئی، زبان تے سچیاں سن، زبان تے جناب نبی پاک دیاں گستاخیاں سن، ہن دعا ہو گئی ہے۔ اے جناب انداز بدل گئے نے، محبتاں بدل گئیاں نے، بولن ساریاں بدل گئیاں نے۔ آندی میں ابو ہریرہ ٹھہر جا ذرا میں ذرا وضو بنا لو۔ ادھر جنابے والا دروازہ کھولیا گیا ہے، ہائے ہائے ابو ہریرہ دی ماں دی وے ابو ہریرہ مینوں کلمہ پڑھا کے تے اپنے آقا دا غلام بنا لے۔ وہ انج دی بھی محبت کر جے ماں فوت ہو گئی ہے تے قبر تے جا کے دعا کریا کر، اللہ میری امی نو جنت دے دے۔ اللہ جے ابو فوت ہو گئے نہیں تے دعا کریا کر، اللہ میرے ابو نو جنت دے دے۔ جے ٹر گئی ہے قبر اندر جلیا ماں نہیں لبنی، او بندیا ماں نہیں لبنی۔ جے ٹر گئی ہے قبر اندر ویرا ماں نہیں لبنی، او بندیا ماں نہیں لبنی۔ ہو جئی مٹھی تے ٹھنڈی جگ تے چھا نہیں لبنی، او بندیا ماں نہیں لبنی۔ تو کر خدمت دعاواں لے، تو کر خدمت دعاواں لے، تو کر خدمت دعاواں لے، سدائے ساتھ نہیں رہنا۔ نہ بھول جامی نہ بھول جامی ماں ورگی کتے بھی ہاں نہیں لبنی، او بندیا ماں نہیں لبنی۔ جدوں دنیا ٹھکراوے گی، جدوں دنیا ستاوے گی، او تینوں ماں یاد آوے گی۔ جدوں دنیا ٹھکراوے گی، جدوں دنیا ستاوے گی، او تینوں ماں یاد آوے گی۔ روے گا پچھتاوے گا، رو رو ماں پکارے گا، پر پھر اجدی
ہاں نہیں لبنی جے ٹر گئی ہے قبر اندر اور جلیا ماں نہیں لبنی اب بندے ماں نہیں لبنی یہ ہو جئی ٹھنڈی دے مٹھی جگ دے چھاں نہیں لبنی اب بندے ماں نہیں لبنی ستاویں گا دکھاویں گا ستاویں گا تڑپاویں گا جے دل مانا دکھاویں گا تڑپاویں گا ستاویں گا جے دل مانا دکھاویں گا ماں تو سر لکاون لئی کتے بھی تھا نہیں لبنی یہ ٹر گئی ہے قبر اندر اب بندے ماں نہیں لبنی ویرا ماں نہیں لبنی آؤ سنو ماں باپ جو زندہ نے ماں باپ نہ پیار کر اور محبت کر ماں باپ نو اسلام وال لے کے آ نمازی بنا جے نماز نہیں پڑھتے جے جذبات لے آ کہ میں ماں پیو نو نمازی پڑھانا ہے میں ماں باپ نو اور جنت چ لے کے جانا انہاں نو حج تے عمرہ کرانا ہے اور سنیے آخر تے میں ایک دو بات بڑی محبت نال کر کے جانی چاہنا کیونکہ یہ میری ایمانی غیرت کا حصہ ہے تساں اگلے دن دیکھیا ہونا ہے کہ لاہور دے اندر ایک جلسے دے اندر ہے تے ساڈے بھراواں دا جلسہ سی پر اس جلسے دے اندر ایک خنزیر ایک بے ایمان ایک لانتی جناب جلسے دے سٹیج تے آیا ہے اس صحابہ دا گستاخ ہے حضرت امیر معاویہ دی گستاخی کرتا رہا صحابہ تے اپنی زبان کو دراز کرتا رہا کھولتا رہا اور جدو سٹیج تے آیا لوکاں نے لعنت پائیا لوکاں نے تان کیتا لوکاں نے دا بائی کاٹ کیتا اور آج جس جلسے دے اندر جس جلسے دا عنوان سیرت محمد الرسول اللہ ہے میں آج جس جلسے دے اندر عظمت صحابہ دے چند جملے بیان کر کے تہاڈا حصہ بلا جانا جانا اور دفترا جانا آج بتلا دو کہ اہل الحدیث اہل سنت دیوبندی ہون جس مکتبہ فکر دے ہون ابھی الحمدللہ عظمت صحابہ واسطے کوئی اختلاف نہیں کوئی لڑائی نہیں تمام اختلافات مٹا کے تمام لڑائیاں کے جھگڑے مٹا کے ایک پلیٹ فارم تے کھڑے اور جب تک زندہ رہاں گے انشاءاللہ عظمت صحابہ دے پرچم لہراندے رہاں گے یا کوئی انشاءاللہ یا تو چوکی آکو انشاءاللہ اور جڑا صحابہ دی گستاخی کرے گا اسی انہوں ہر پلیٹ فارم تے لان تے دان کر دے رہاں گے اور گج کی آکو انشاءاللہ جڑا صحابہ دا نوکر بیٹا چوکی آکو انشاءاللہ صحابہ دے گستاخ ذلیل ہوندے رہن گے اور گج کی آکو انشاءاللہ اور یاد رکھیے صحابہ ہونے میرے نبی دے جانثار ہونے یاد رکھنا لام تان کرنے والوں تم مر جاؤ گے مٹ جاؤ گے ختم ہو جاؤ گے تمہاری نسلیں ختم ہو جائے گی لوگ تمہاری نسلوں پہ قیامت تک آنے والے غلامان صحابہ تمہاری نسلوں پہ لام تان کریں گے اور قیامت تک صحابہ کے غلام عظمت صحابہ کے نعرے لگاتے رہیں گے راج کی آپ کو اور جاؤ میں ایک پیغام دے جانا چاہنا رات دا کافی سارا حصہ بیت گیا میں بابانگے دہل کہہ رہا جاؤ اگلے دن میری جماعت دے خطیب تے
مقدمہ درج کیتا گیا ہے اس گل تو کہ عظمت صحابہ کیوں بیان کر رہے ہیں. جاؤ اہل حدیث اہل سنت دا ایک ایک بچہ عظمت صحابہ بیان کرے گا انشاءاللہ. قیامت دیا دیوارہ تک بیان کرے گا انشاءاللہ. ساڑھے سیدھی آتی عظمت صحابہ لکھی ہوئی انشاءاللہ. ابھی اپنے خون کے قطرے آنال عظمت صحابہ لکھ جاؤں گے انشاءاللہ. گاج کیا کو انشاءاللہ, ہاتھ چوک کیا کو انشاءاللہ. اور جاؤ میں بھی کہہ جانا چاہنا علماء بھی موجود کی دی اندر مرکزی جمعیت اہل حدیث یوتھ فورس سے عظیم الشان اسٹیج تو میں پیغام دے جانا چاہنا. جاؤ لوگوں لکھ لو, اگر صدیق کی صداقت بیان کرنا جرم میں ہر اہل حدیث کرے گا جرم, اور صحابہ بھی عظمت بیان کرنا اگر جرم میں ابھی چوکا سے کھلو کے جرم کرا گے, نہ روک سکو گے نہ دبا سکو گے. عظمت صحابہ کل بھی چمک رہی تھی, عظمت صحابہ آج بھی چمک رہی ہے, عظمت صحابہ قیامت تک چمکتی رہے گی انشاءاللہ انشاءاللہ انشاءاللہ. آخر تے میں چند جملے سنا کے اپنی بات کو مکا لگا. صحابہ تے رتبے سونا من ثوابے, صرف او بولے جہاں صحابہ دا نوکر بیٹھا ہے. میں تو انہوں زیادہ نہیں آکھیا, آخر تے میں صرف اینا کھوان گا فرشتے آئے نے لکھوا لو عظمت صحابہ سے محبت لکھوا لو. صحابہ تے رتبے سونا من ثوابے, کھولو آواز کھولو. صحابہ تے رتبے سونا من ثوابے. اور غلام بولن گے صحابہ تے رتبے سونا من ثوابے. غلام صحابہ سدا من ثوابے. صحابہ تے رتبے سونا من ثوابے. غلام صحابہ سدا من ثوابے. غلام صحابہ سدا من ثوابے. محمد دے یارا دے قدماں دے تلے, محمد دے یارا دے قدماں دے تلے. اکھیاں اے پلکا بچھا من ثوابے. اکھیاں اے پلکا بچھا من ثوابے. صحابہ دے رتبے سونا من ثوابے. اگلی گل جڑی میں بیان کرن لگا, اگلے جملے سن کے مینوں پتہ ہے جڑا صحابہ دا نوکر پورے مجمع چوں صحابہ دی عظمت دے نعرے لگ جان گے. توجہ بڑی محبت نال. صحابہ دے رتبے سونا من ثوابے. غلام صحابہ سدا من ثوابے. شریعت دے اندر نہیں چھپدا روزہ, شریعت دے اندر نہیں چھپدا روزہ. صحابہ دی عظمت چھے نعرے لگا من ثوابے. نعرہ تکبیر, شان عظمت مصطفیٰ, شان صحابہ, شان اہل بیت. صحابہ دے رتبے سونا من ثوابے. غلام صحابہ سدا من ثوابے. آخری گلا محبت نہ تڑپ جانا. صحابہ دی عزت تے عظمت دی خاطر, صحابہ دی عزت تے عظمت دی خاطر. جلسے محفل
سجامن سواوے جلسے محفل سجامن سواوے آؤ توجہ توجہ جڑا حضرت امی عائشہ دا بیٹا بیٹھا ہے ذرا دورے ہاتھ چک کے کہو جی ساری صحابہ دی عظمت دا نعرہ مارو عظمت صحابہ عظمت صحابہ حضرت ابو بکر صدیق دی عظمت توجہ توجہ منو تا گل میری ساری سچی ہے اور لکھ میرا جرم لکھ میں جرم کرنا دیا اور جدوں تک محمدی دے منہ چ زبان ہے نا محمدی یہ جرم کرتا رہے گا حضرت امی عائشہ دی عظمت نعرے تے ترانے گانا رہے گا حضرت صدیق کی صداقت دے نعرے لگانا رہے گا حضرت فاروق دی عدالت دے نعرے لگانا رہے گا حضرت عثمان دی سخاوت دے نعرے لگانا رہے گا حضرت مولا علی شیر خدا حضرت علی دی شجاعت دے نعرے لگانا رہے گا تمام صحابہ ختم نبوت دے پہرے دار نے اور میں نعرے لگانا رہاں گا منو تا گل میری ساری سچی ہے جڑا حصہ پڑھنا چاہتا صرف وہ بولے دیکھنا چاہنا وا کہڑا صحابہ دا نوکر بیٹھا ہے کہڑا امی عائشہ دا بیٹا بیٹھا ہے کیونکہ میں ماں جی عائشہ صدیقہ دے بابا صدیق دی عظمت دی گل کرنا پیا اجے تے میں تانوں اٹھا کے تہاڈی سستی لانی ہے کیونکہ مولانا خطیب پاکستان مولانا انعام اللہ عثمانی صاحب دا بڑا جاندار خطاب ہونے والا ہے اللہ اللہ توجہ توجہ منو تا گل میری ساری سچی ہے ساری سچی ہے گل میری ساری سچی ہے منو تا گل میری ساری سچی ہے ساری سچی ہے گل میری ساری سچی ہے سارے صحابہ وچوں اٹھیا نہ باپاں وچوں سارے صحابہ وچوں اٹھیا نہ باپاں وچوں ایسا تے پاپا دی ہرداری سچی ہے منو تا گل میری ساری سچی ہے ساری سچی ہے او گل میری ساری سچی ہے آج تواڈے منڈا پنڈ دے اندر اے تاریخ رقم ہو جائے اے پیغام پوری دنیا تے جانا ہے پتہ لگ جائے کہ چھوٹا جا دیال سی پر اوتھے اوتھوں دے لوکاں دے دلاں دے اندر عظمت زیادہ بھری پئی سی لوگ بڑی محبت دا اظہار کردے رہنے ذرا میں تانوں اٹھانا چاہنا وا حضرت ابو بکر صدیق دی عظمت اٹھانا جانا وا منو تا گل میری ساری سچی ہے ہاتھ لہرا کے محبتاں دا ثبوت دینا جے منو تا گل میری ساری سچی ہے ساری سچی ہے او گل میری ساری سچی ہے او جے نہ باپا وچوں سارے صحابہ وچوں ایسا تے پاپا دی ہرداری سچی ہے منو تا گل میری ساری سچی ہے یار تو یار مرکز جمعیت والے دی پاکستان دے اسٹیج تو یار تو یار کفا نہیں ہو سکدے وکرے انہاں تے راہ نہیں ہو سکدے آقا دے یار پیارے منو سارے تے سارے پڑھ لے قرآن وفاداری سچی ہے منو تا گل میری ساری سچی ہے ساری سچی ہے او گل میری ساری سچی ہے نعرہ تکبیر صحابہ حضرت مولانا قاری آصف نذیر صاحب بیٹھ جو بھی سارے ساتھی اپنی جگہ تے بیٹھ جو الحمدللہ خطیب پاکستان مقرر ذیشان محبوب عوام محترم جناب انعام اللہ عثمانی صاحب الحمدللہ اسٹیج کے تھوڑے سامنے تشریف فرمانے